زوئیں ظالماں دے وس جان آئی۔ جوں جوں کراں ترلے، او بیزار رہندے۔ پھٹ تیر تلوار دا ہوندا اکو، ہک جھڑک تھیں زخم ہزار رہندے۔ اگے مثل مشہور اے جہان سارے، ترس مند نہیں میر شکار رہندے۔ کریے لکھ جلال ہزار حیلے، او بنا قسمتوں نہیں دیدار رہندے۔ کڈے تخت ہزارے دے، بخت چنگے۔ لگے جھنگ نوں رنگ حضور وچوں، چڑھیا چن ہنیڑی رات وچوں۔ واہ جی واہ، واہ، واہ۔ او رانجھا چمکیا نور کوہ طور وچوں۔ نی میں گول گدی اوہدے مکھڑے دی، سارا جگ ہویا جیہدے نور وچوں۔ ثانی کوئی جلال نی رانجھنے دا، او دانش مند تے عقل شعور وچوں۔ تے لام لگ آکھے آکھن والیاں دے، پچھے لگ ٹرنا گام گام چنگا۔ کر کے حج بے حجیاں ہون نالوں، ہو گھر بیٹھنا نال آرام چنگا۔ میں میں کی میں تے کجھ وی نہیں۔ توں توں تے تیرا ای نام، چنگا چنگا سو جلال جہان اتے، او جیہدا ہویا اخیر انجام چنگا، چنگا سو جلال جہان اتے، او جیہدا ہویا اخیر انجام چنگا۔ تے تکیا یار دی زلف اندر، پیا چمکدا نور کوہ طور والا۔ بھلی ہوش تے عشق دا جوش ہویا، او کیتا نوش پیالہ منصور والا۔ دتے سکھ تے چولڑ دکھ پائے، کیتا ونج بہت قصور والا۔ محمد بوٹیا روندیاں عمر گزری، ترس کرے نہ یار غرور والا۔ تے سین سنیا پیا دے، دیس اندر، تے کجھ ایہو جہیاں ملنیاں یاریاں، نیں اک کوٹھڑی ملنی اے رہن لئی، او جیہدے بوہے تے نہ کوئی باریاں نیں، باغ وچ خزاں نے جد وال کھولے، پنچھی اڈ گئے مار اڈاریاں نیں۔ او جیہڑے ترسدے سی دید لئی دنے راتیں، او اج اوہناں وی باریاں ماریاں نیں۔ تے جیہڑے کہندے سی مراں گے نال تیرے۔ اج اوہناں وی بازیاں ہاریاں نیں، او جیہڑے ترسدے سی دید لئی دنے راتیں۔ او اج اوہناں وی باریاں ماریاں نیں۔ تے وعدہ کیتا سی یار نے نال ساڈے، اساں خوب نبھاؤنیاں یاریاں نیں۔ کسے جھلی دی کوئی نہ پیش چلی، او بھاواں موت نے جد کھلاریاں نیں۔ بکل مار کے سائیاں جد چک لینا، گھروں روح دیاں ہون تیاریاں نیں۔ محمد بوٹیا جھوٹا اے جگ سارا، او کملی والے دیاں سچیاں یاریاں نیں۔ بہت اچھے جی، سبحان اللہ۔ ہو جیم جاندیاں راولا آ جوگی۔ اک تد جیہا مینڈا یار آہی۔ نکی نتھ سوہنی، کنی والیاں سو۔ او پیری جھانجھراں دا چھنکار آہی۔ اک آپ سوہنا، دوجے نین سوہنے، تریجا سوہنیاں دا سردار آہی۔ علی حیدرا لٹی اوس ویلے، او جدوں حسن دا گرم بازار آہی۔ علی حیدرا لٹی اوس ویلے، جدوں حسن دا گرم بازار آہی۔